السلام علیکم جی سجنو تے مترو، افضل ونجل دا سلام ہووے۔ اج مڑ اسی تہاڈے سامنے اشرف ماجد ہوراں دی کتاب کہانی ونڈ چوں کجھ نظماں تے غزلاں لے کے حاضر ہو گئے آں۔ پہلی غزل اے جی، گل کی اے؟ موڈ ناخوشگوار، گل کی اے؟ کجھ تے دس میرے یار، گل کی اے؟ کجھ دناں توں خاموش ویکھ رہیاں، اے میری گل بہار، گل کی اے؟ نظر آؤندا پیا اے عرصے توں ہر کوئی بے قرار، گل کی اے؟ عاشقاں نوں وی جھوٹھ بولن دا مل گیا اختیار، گل کی اے؟ جے حضوری نصیب ہو جائے، اس توں ودھ شاندار گل کی اے؟ ایڈے غصے دے نال ماجد نوں تک رہیا ایں بار بار، گل کی اے؟ شکریہ جی۔ اگلی غزل اے جی، خیر تے ہے؟ کل تک میرے نال جیہڑا پرچھاویں وانگوں رہندا سی، اج اس مینوں دوروں ہتھ ہلا کے پچھیا، خیر تے ہے؟ سنیا تسی کمیٹی وچ چپڑاسی بھرتی ہو گئے او۔ سبھناں میتھوں واری واری آ کے پچھیا، خیر تے ہے؟ سارا دن کیوں جڑ کے ہوٹل وچ بیٹھے رہندے او؟ اک دن اک بہرے نے گرمی کھا کے پچھیا، خیر تے ہے؟ شکریہ جی۔ اگلی غزل اے جی، لگ جائے چن گرہن تے دسو کی کریے، جج وی رشوت لین تے دسو کی کریے۔ ساڈے لئی پابندی ڈبل سواری دی، آپو تن تن بہن تے دسو کی کریے۔ مردے دم تکر وی شکوے سجناں دے، جے نہ مگروں لہن تے دسو کی کریے۔ شکریہ جی۔ ہن پیش خدمت اے جی اک قطعہ۔ پی کے جام صبر دا بھلیا، روح دی پیاس بجھا لیا کر۔ رانجھے وانگ وجا کے ونجلی، من اپنا پرچا لیا کر۔ قسمت نال لڑائی کر کے کجھ وی حاصل ہونا نہیں۔ کر کے شکر خدا دا بابا، جو لبھدا ای کھا لیا کر۔ ایہہ سن جی اشرف ماجد ہوریاں دیاں نظماں تے غزلاں، کہانی ونڈ اوہناں دی کتاب وچوں۔ انشاءاللہ اگلی ویڈیو دے وچ تہاڈے واسطے ہور نظماں لے کے حاضر ہوواں گے۔ اجازت دیو، رب راکھا۔